او دادیو بندا کبیر و ترجمان دے ویزار عبدالقہار شیخ صاحبہ شیخ القرآن دے ویزار عبدالقہار شیخ صاحبہ شیخ القرآن دے دادیو بندا کبیر و ترجمان دے ویزار عبدالقہار شیخ صاحبہ شیخ القرآن دے ویزار عبدالقہار شیخ صاحبہ شیخ القرآن دے یا خدمات کمی دا کن دینا ملګر ټول موحدینا ملګر ټول موحدینا او خدمت کوي دا خپل دینا